السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک او؟ سب خیریت نال ہون گے؟ تے میں وی ٹھیک الحمدللہ۔ تے صبح the time اے، ساریاں نوں اللہ تعالیٰ تندرستی صحت دیوے۔ تے صبح نکلے آں کم واسطے۔ تے دیکھو اج اللہ تعالیٰ بہتر کرے گا۔ تے جڑ کے رہنا، اج بڑا مزیدار ولاگ اے، ولاگ شروع کیتا اے تے نال تہانوں دکھا رہیا اے۔ ایہہ دیکھو، ایہہ روڈ اے ساڈا جیہڑا نا، ایہدے اتے اوہناں نے لاتا جنگلاں والا۔ ایہہ توڑ پاڑ دو سائیڈاں تے لا رہے نیں۔ بڑا اچھا کم اے۔ ایہدی وجہ اے نا کہ بچے بھج کے روڈ تے، مین روڈ اے، چلدا بڑا تیزی نال، چڑھ جاندے نیں۔ ایہہ دیکھو، توڑ جیہڑا نا لگا دتا تے بڑا حادثہ اے۔ سامنے سکول اے، کافی اچھی تعداد دا بچیاں بچیاں دا، بوائے سکاؤٹ سامنے سکول اے، اوہ وی اچھی تعداد اے۔ اوہ بچے وی آندے، فیر اودھروں پل توں نئیں چڑھدے، پل بنیا اے اوہ سامنے، پل توں نئیں چڑھدے تے ایتھوں آ کے نا چڑھ جاندے نیں۔ تے کبوتر دانا کھا رہیا مزیاں دے نال۔ دیکھو، اوہ بیٹھا ای کھمبے دے کول اس طرح کر کے۔ ایہہ فیر اوہناں نے نا لا رہے نیں تو پورے روڈ دے اپر واٹر روڈ۔ تسی ایہہ دسنا ٹھیک کم کر رہے نیں؟ ٹھیک اے، حفاظت واسطے جیہڑا نا بچیاں دی وی تے وڈیاں دی۔ فیر موٹر سائیکلاں والے جتھوں دل کردا اوتھوں موٹر سائیکل چڑھا دیندے نیں، اس واسطے وی حادثے بہت فیر ہوندے نیں۔ باقی ٹھیک اے، اج ولاگ پورا دیکھنا اے سب نے۔ السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک او؟ سب خیریت نال ہون گے؟ تے میں وی ٹھیک الحمدللہ۔ تے صبح the time اے، ساریاں نوں اللہ تعالیٰ تندرستی صحت دیوے۔ تے صبح نکلے آں کم واسطے۔ تے دیکھو اج اللہ تعالیٰ بہتر کرے گا۔ تے جڑ کے رہنا، اج بڑا مزیدار ولاگ اے، ولاگ شروع کیتا اے تے نال تہانوں دکھا رہیا اے۔ ایہہ دیکھو، ایہہ روڈ اے ساڈا جیہڑا نا، ایہدے اتے اوہناں نے لاتا جنگلاں والا۔ ایہہ توڑ پاڑ دو سائیڈاں تے لا رہے نیں۔ بڑا اچھا کم اے۔ ایہدی وجہ اے نا کہ بچے بھج کے روڈ تے، مین روڈ اے، چلدا بڑا تیزی نال، چڑھ جاندے نیں۔ ایہہ دیکھو، توڑ جیہڑا نا لگا دتا تے بڑا حادثہ اے۔ سامنے سکول اے، کافی اچھی تعداد دا بچیاں بچیاں دا، بوائے سکاؤٹ سامنے سکول اے، اوہ وی اچھی تعداد اے۔ اوہ بچے وی آندے، فیر اودھروں پل توں نئیں چڑھدے، پل بنیا اے اوہ سامنے، پل توں نئیں چڑھدے تے ایتھوں آ کے نا چڑھ جاندے نیں۔ تے کبوتر دانا کھا رہیا مزیاں دے نال۔ دیکھو، اوہ بیٹھا ای کھمبے دے کول اس طرح کر کے۔ ایہہ فیر اوہناں نے نا لا رہے نیں تو پورے روڈ دے اپر واٹر روڈ۔ تسی ایہہ دسنا ٹھیک کم کر رہے نیں؟ ٹھیک اے، حفاظت واسطے جیہڑا نا بچیاں دی وی تے وڈیاں دی۔ فیر موٹر سائیکلاں والے جتھوں دل کردا اوتھوں موٹر سائیکل چڑھا دیندے نیں، اس واسطے وی حادثے بہت فیر ہوندے نیں۔ باقی ٹھیک اے، اج ولاگ پورا دیکھنا اے سب نے۔ آنکھیں بھی تیری آنکھوں سے ایک بات کہے، میری سانسوں میں اب ہر پل تو میرے ساتھ رہے۔ مجھ پہ کر دے اتنی سی مہربانی۔ لو جی، تسی ایہہ مچھی والے نیں بھائی، تے ایہہ دیکھو، تسی کی ریٹ دسیا جی 2 کلو والی دا؟ مچھی جیہڑی بھائی 2 کلو والی کالا روہن اے، ایندا ریٹ 650 روپے جا رہیا اے۔ یار، کی وجہ، اینی مہنگی کیوں کر دتی اے؟ مچھی ہے کہ بھائی سیلاب بڑا اے، حکومت نوں چاہیدا وا مچھی دے اتے تھوڑا غور کرن۔ ایندی وجہ ڈیم سارے رڑھ رڑھ گئے نیں، مچھی لوک عوام نے مئی جون جولائی دے وچ کھا لئی۔ عوام کی کرے، اوہ حکومت کی کرے، ڈیم والیاں نوں پیسے دیوے؟ مچھی دا تھوڑا ریٹ گھٹاون نا، نہراں دے ٹھیکے گھٹ کرن۔ اچھا۔ ٹھیکا بڑا وا۔ اچھا۔ تے مچھی the rate بڑا ہو گیا بھائی نے۔ ہن تسی کیہڑی جگہ تے بیٹھے او؟ اسی والٹن بیٹھے ہوئے 27 نمبر سٹاپ تے۔ نمبر دسو اپنا۔ لاہور کینٹ ایریا۔ نمبر دسو، جے کوئی بندہ آن لائن منگاوے، منگاوے۔ آن لائن آپاں کم نہیں ہلے کردے، آن لائن کرنے۔ آن لائن نہیں کردے تسی؟ کہندے آ کہ بس سدھا آوے اک نمبر۔ Purchase, net cash. 27 number stop. Walton. Walton, Cantt area. Cantt area. ٹھیک ہو گیا۔ ہاں جی بھائی، تسی کتھے پہنچے او؟ ایہہ دیکھو، بھائی نوں میں کہیا سی کھل لاہنی اے تے لاہ رہیا بڑے پیار دے نال۔ ایہہ دیکھو، ایہہ چانے لاہ لیندے نا کلے، تے اوہ چانیاں والی کھل جیہڑی اے فیر وچ آنڈی دے بھجی پھردی ہوندی۔ ایہہ دیکھ، ایہہ طریقہ۔ اجے ایہنے نہیں دیکھیا، اج دیکھ لو، ٹھیک اے۔ ایہہ بڑے ماہر بندے نیں کاریگر، تے ویاہ ایہدا اگلے مہینے آ، ٹھیک اے نا؟ تے دعا کرنا تسیں ایہدا ویاہ صحیح سلامت ہو جاوے۔ تے باقی فروٹ شروٹ وی ہوندا ایہناں کول سارا ہر قسم دا۔ ایہہ لو، ٹھیک اے۔ مچھی کھا کے تے شام نوں آ کے فروٹ لے جاؤ، اوہ کھاؤ۔ کی دساں میرے لئی کیا توں، میرے لئی دھڑکن، میرے لئی ساہ توں۔ تینوں کی دساں میرے لئی کیا توں، میرے لئی دھڑکن، میرے لئی ساہ توں۔ ہائے دل توں، جاں توں، درد دی دوا توں، جد تک میں جینا میرے جین دی۔ ہاں جی، مچھلی لے آیا، ہن ایہنوں واش کرن لگا۔ واش کر کے تے فیر آہ دیکھو، پیاز، تھوم، ادرک، ہریاں مرچاں تے ٹماٹر پانے، زیادہ چیزاں نہیں پانیاں۔ ایہدا بننا شوربے والی اج۔ تے تسیں جڑ کے رہنا، تہانوں پورا دکھاواں گے سارا۔ ٹھیک ہو گیا۔ تے انشاءاللہ اج دا جیہڑا ولاگ ہے نا، سارا تسیں دیکھنا وا ضروری، کیونکہ بڑا ضروری ہے۔ ہاں جی، ایہہ لو، اس طرح کر لینا۔ پورا ایہنوں نا براؤن نہیں کرنا، ہلکا براؤن سالن واسطے کرنا، ٹھیک ہے۔ سالن لئی ایہہ ہو گئی ہے۔ تے ہن جیہڑا نا ایہنوں تلدے آں، ایہدا سالن بنے گا۔ ایہہ جیہڑا جیہدے وچ تلنا ہے، اس گھی دے وچ پا کے تے سالن ہے۔ مسالہ، پیاز کٹیا پیا ہے، ایہہ بنیا پیا ہے۔ سالن تیار کردے آں ہن ایہدا شوربے والا بنا، ٹھیک ہے نا، تاکہ مریض وی کھان تے غریب وی کھان، سارے کھان۔ ایہہ لو، ایہہ ہلکی ہلکی تل لئی ہے، براؤن، ہلکی براؤن کر کے، بہترین جیہی کر کے ہلکی براؤن تل کے فیر اوہنوں سالن بناؤنا، مسالہ بنا کے فیر ایہدے وچ سٹنا، فیر ہلکا جیہا ایہنوں بھننا، بھن کے تے فیر انشاءاللہ جیہڑا نا پانی پانا، اوہنوں فیر پکانا اچھی طرح، شوربا بن جائے گا۔ جی، شوربا تیار۔ ایہہ دیکھو، ایہہ بنی ہے مچھلی شوربے والی۔ یاد ہی کرو گے تسیں کسے نے دن۔ ایہہ ہن ایہہ لو، ٹھیک ہے نا۔ ایہہ جی بوٹی کوئی نہیں کھری، بالکل صحیح بوٹیاں۔ کئیاں کولوں بوٹیاں کھر جاندیاں نیں نا۔ ایہہ دیکھو، پئی نا سلامت دی سلامت، انج ہیپی ٹو you. ہن ساریاں نے شیئرنگ کرنی، لائک کرنا تے سب نے شیئرنگ کرنی اے، سبسکرائب کرنا تے اگے ساریاں نوں شیئرنگ لازمی لانی ہر بندے نے، جیہنے ویڈیو دیکھی اے۔ Happy to.